وچ ہر شریعت وچ، مگر جو احسان اللہ نے قربانی دے عمل وچ اس امت تے کیتا ہے ایسا انعام کسے امت تے نہیں ہویا۔ مثلا حضرت آدم علیہ نبینا علیہ السلام دے دو بیٹیاں دا جھگڑا ہو گیا، نکاح اور شادی دے معاملے دے اندر اللہ پاک نے آدم علیہ السلام نو آکھیا کہ میرے پیغمبر اپنے پتراں نو آکھ اگر تساں اپنا جھگڑا مٹاونا چاہندے ہو، مکاونا چاہندے ہو تے ویکھنا چاہندے ہو کہ تواڈے وچوں اللہ دے نزدیک زیادہ قریب کون ہے، تواڈے وچوں اللہ دے زیادہ نیڑے کون ہے، تا میرا پیغمبر انہاں نو آکھ قربانی کرو، انہاں نو آکھو کہ کرو قربانی کرو، تاکہ پتہ لگ ونجے کہ تواڈے وچوں مقبول کون ہے تے مردود کون ہے، اللہ دے قریب کون ہے تے اللہ دے دور کون ہے۔ جڑے ویلے حکم ملے اللہ دے طرفوں قربانی دا، حابیل نے بھی اپنی قربانی پیش کی تھی تے قابیل نے بھی اپنی قربانی پیش کی تھی، مگر اس دور وچ حکم ہے قربانی کرن دا کہ جو شے بھی اللہ دے نام تے پیش کرنی ہے اس شے نو لے کے پہاڑ دی چوٹی تے رکھ دیونا ہے، اور جس بندے دی قربانی اللہ نو منظور ہونی ہے اونوں آ کے آسمان تو اگ اترنی ہے، او دی قربانی دے مال نو کھا لینا ہے، تے جیڑی قربانی نو آسمان تو اگ کھا لوے او بندہ اللہ دا مقبول بندہ ہے تے اللہ دا قریب ترین بندہ ہے۔ چنانچہ حابیل قابیل نے اپنی قربانی پیش کی تھی، آسمانی اگ دا گولا آیا اور ایک دی قربانی قبول ہو گئی اور دوسری دی قربانی مردود ہو گئی۔ اللہ نے گویا کہ ظاہر کر دیتا کہ مقبول کون ہے تے مردود کون ہے، کس دی قربانی قبول ہو گئی ہے تے کس دی رد ہو گئی ہے۔ توجہ ہے؟ اسی طریقے نال حضرت آدم نبینا علیہ السلام دے دور وچ بھی یہ طریقہ چلدا رہا کہ اللہ دے قریب ہون واسطے قربانی والا عمل کرنا ہے، مگر او دی قربانی والے عمل نو قبول ہون دی نشانی جیڑی ہے آسمان تو اگ آ کے جس قربانی نو کھا جاوے او دی قربانی تا قبول ہے، او دا عمل قبول ہے، جے دے نزدیک اگ آسمان دی نام ہے او دی قربانی قبول نہیں ہوندی۔ چنانچہ اسی طریقے دے نال اگ آسمان تو آوے تے قربانی او دی قبول ہو جاوے، او قربانی نو کھا جاوے تے نشانی بن جاوے تے علامت بن جاوے۔ ہر شریعت دے اندر ہر دور دے اندر قربانی والے عمل نو اس طریقے دے نال پیش کیتا گیا، مگر جڑے ویلے وارا آیا حضرت محمد رسول اللہ دا، اللہ پاک نے انداز ہی بدلا دیتا تے طریقہ بھی بدلا چھوڑیا۔ اللہ نے محمد پاک دی امت دے عیباں تے پردہ پا چھوڑیا تے ظاہر نہیں ہون دیتا۔ گویا کہ اس دور وچ جس دی قربانی قبول ہو ونجے اس دی تا بلے بلے ہو ونجے تے جے دی قبول نہ ہوئے تانے مار مار کے لوگاں انہوں مار چھوڑنا کہ یار تیرے نال دا مردود جہان وچ کوئی نہیں، اللہ نو تیری نماز قبول کوئی نہیں تے روزہ قبول نہیں، تیرا عمل قبول نہیں تے تیری حرکت قبول نہیں، لوگ انہوں بڑے بڑے تانے اللہ اکبر۔ اللہ نے اس امت بڑے احسان کیتے، اگر کوئی بندہ گناہ کریا اس دور وچ، توجہ ہے، رات نو گناہ کیتا غلطی کیتی اس صبح سویرے اٹھیا تے او دی غلطی تے گناہ دے متھے تے لکھی ہوندی ہے، او دی غلطی کتھے لکھی ہوندی ہے؟ بولو بولو میرے خیال ہے جی آج ہی اللہ دا ایہو قانون ہویا تا ساڑھے متھے تے جا ہی کوئی نہ رویا۔ اتنے گناہ بندہ کردہ ہے، اتنیاں بندہ اللہ دیا نافرمانیاں وچ رات دن ڈوبیا ہویا ہے کہ بندہ ہر حال وچ گناہ ہی کر رہا ہے، نیکی والے پاسے نہیں آ رہا، مگر
اللہ نے حضرت محمد رسول اللہ دی امت دے عیباں تے پردہ پا چھوڑیا. جے کوئی بندہ 100 سال دا بھی گناہگار ہے او دے متھے تے کوئی نہیں لکھیا. توجہ ہے؟ 100 سال دا گناہگار ہے او دے متھے تے کوئی شے نہیں لکھی. سارے حاجی ہیں. سبحان اللہ. سارے کون ہیں؟ سارے حاجی صاحب ہیں، سارے بزرگ ہیں، سارے متقی تے پارسا ہیں. قربانی جنہ کیتی ہے جیدی قبول ہوئی ہے او بھی آکڑ آکڑ کے قدم رکھ رہے تے جیدی مردود ہو گئی ہے او بھی آکڑ کے قدم رکھ رہے. او بھی آدھا میں اتنے لکھان دا جانور ذبح کیتا ہے، دعا بھی آدھا یار میں اتنا بڑا جانور ذبح کیتا ہے. پتہ کوئی نہیں قبول کس دی ہوئی ہے تے نہ قبول کس دی ہوئی ہے. اگر اللہ پاک اس عیب تو پردہ ہٹا دے ویا تا جس دی اس دور وچ قبول نہ ہوئے او دی خیر ہے. بولو بولو. او تا اونجی ماریا گیا یار میں اتنا بڑا جانور لے آیا پتہ نہیں اللہ کس وجہ تو قبول نہیں کیتا میں تا برباد ہو گیا. پیسے بھی لا بیٹھا جانور بھی ذبح کر بیٹھا لیکن اللہ دے دربار وچ مینوں کوئی درجہ حاصل نہیں ہو سکیا. اللہ دے دربار وچ مینوں کوئی قرب نصیب نہیں ہو سکیا. حتیٰ کہ پچھلیاں امتاں دے لوگ اگر وضو کرنا ہویا پانی ختم ہو ونجیا، پانی ختم ہو ونجیا ہن کے حکم پانی لبھو بھاویں مر بھی ونجو پانی تلاش کر کے وضو کرسو تا نماز قبول کرساں ورنہ ہور کوئی صورت کوئی نہیں. مگر جڑے ویلے وارا آیا امت محمدیہ دا اللہ پاک فرماندا ہے فَإِن لَّمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا. او میرے پیغمبر دی امت والے ہو اگر پانی گم ہو ونجے پانی تانوں نہ مل رہا ہوئے تاوت پریشان ہون دی ضرورت کوئی نہیں. تیمم کر کے نماز تساں پڑھ لو تے قبول میں کر لے سان. اس دور دے اندر کسے نماز پڑھنی ہویا حکم ہی کہ نماز مسجد چ پڑھنی ہے اور کسے جگہ تے پوری روح زمین موجود ہے مگر نماز اتھے من کے بندے نے پڑھنی جتھے مسجد ہونی ہے. مگر جڑے ویلے وارا آیا حضرت محمد رسول اللہ دی امت دا اللہ فرماندا ہے میرا پیغمبر اپنی امت نو آکھ دے جتھے ہی روح زمین تے سجدہ کر لو میں قبول کر لے ساں. توجہ ہے؟ ایدہ اے مطلب نہیں مسیتاں چھوڑ دیو. یہ مطلب ہے کہ ایسی جگہ تے تساں پہنچے ہو جتھے کوئی مسجد کوئی نہیں، کوئی سہولت میسر کوئی نہیں. ہن بندہ نماز پڑھنا چاہتا ہے اس واسطے حکم ہے کہ وضو کر کے پاک جگہ تے جتھے کھلو کے نماز پڑھے او دی نماز. مگر اے حکم سابقہ شریعت وچ کوئی نہ. ہاں اس بنیاد تے پہلیاں امتاں دا بندہ اگر او دے کپڑے نو ناپاکی لگ گئی ہے کپڑے نو اس انج نہیں کرنا کہ ہن کپڑا پاک کرن واسطے نہر تے لگا ونجاں سمندر تے لگا ونجاں دھو کے تے میں پاک کر لینا. بلکہ حکم ہے جتنی ناپاکی لگی اس جگہ نو کٹ دیو اس کپڑے لے ٹکڑے نو کٹ دیو ورنہ پاک نہیں ہونا. تے جڑے ویلے نمبر آیا حضرت محمد رسول اللہ دی امت دا اللہ فرماندا ہے میرا پیغمبر اپنی امت نو آکھ کپڑا جے نہ پاک ہو ونجے اسے جگہ نو پاک پانی نال دھونا تہاڈا کم ہے تے پاک کر دینا میرا کم ہے. اس امت بڑے احسان ہیں بڑے انعام ہیں. قربانی دا نمبر آیا پہلے قربانی کر دیں لوگ تے جناب آسمان تو اگاوے کھا ونجے تا قبول ہو گئی نہ کھاوے تا مردود ہو گئی. مگر ہن نمبر آئے اللہ دے پاک پیغمبر دا حکم آ گیا جانور ذبح کرو گوشت بھی آپ لے جاؤ چمڑا بھی لے جاؤ گوشت بھی کھا لو جانور
ذبح بھی کر لو، ساریاں چیزاں استعمال تسا آپ کرنیاں نے، میں کوئی شے نہیں لینی، میں نہ آسمان تو کوئی آگ نہیں آمنا ہے۔ توجہ ہے جی، آج بھی وہ قانون ہوئے آ کہ قربانی او دی قبول ہے جس نو آگ کھا ویسی، تو میرے خیال ہے قربانی دیون والے لوگ کوئی 5-7 ہوئے نا، آخر نہ بعد سے جانور ذبح کیتا ہے، سانو تو بوٹی نصیب نہیں ہونی تے سانو اتنا بڑا جانور ذبح کرنے دی کیڑی لوڑ ہے۔ آج ہر بندہ جانور ذبح کر رہے ہیں، نیت ہے کہ چلو یہ حصہ میرا بھی تھا ہے۔ اللہ دے رسول نے فرمایا آپ ہی کھا لو تے رشتہ داراں نو کھوا دیو تے نال غرباء نو بھی، بولو بولو، غرباء نو بھی قربانی دے گوشت تے حصے دار بنا لو، انج کر کے تقسیم کر لو تے میں اللہ لکھ دے ساں کہ تواڈی قربانی قبول ہو گئی ہے، تواڈی قربانی قبول ہو گئی ہے۔ اس واسطے اللہ پاک نے اس قربانی والے عمل نو اس امت واسطے مقرر کر کے تے اپنے قرب دا ذریعہ بنا دیتا ہے کہ بندہ جے میں اللہ دے قریب ہونا چاہتا ہے تو میں اللہ دے قریب ہون واسطے جڑے عمل میں مقرر کیتے ہیں وہ عمل کر کے وکھا۔ بندہ عمل کردا ہے تا اللہ نے اپنے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو آکھیا میرا پیغمبر اے عمل قربانی والا تساں بھی کرنا ہے۔ اللہ دے رسول ہر سال 2 جانور لیندے ہن، ایک جانور اپنے طرفوں ذبح کردے ہن تے ایک جانور اپنی امت دے غریب لوگاں دے طرفوں کردے ہن، تاکہ اس عمل وچ حصہ میری امت دا بھی شامل ہو ونجے۔ چنانچہ اللہ پاک نے اپنے قریب ہون دا ذریعہ اے عمل قربانی والا مقرر فرما دیتا ہے۔ چنانچہ جیڑا شخص اس نیت نال قربانی کردا ہے کہ میرا اللہ میرے اتے راضی ہو ونجے، تو او بندہ قربانی کر کے اللہ دے قریب پہنچ ویندا ہے۔